ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما روشی باوت بلند بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ باوت بلند بڑی الصلاة والسلام عليك يا سيدي يا عالم ما كان وما يكون وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الأفئدة والعيون انتہائی عزت تکریم اور وقار لائق علماء کرام سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں بزرگوں عزیزوں دوستوں اور نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اج دا جمعۃ المبارک خلیفہ بلا فصل رازدار مصطفیٰ غم گسار مصطفیٰ یار غار مصطفیٰ اور یار مزار مصطفیٰ افضل البشر
بالتحقیق بعد الانبیاء والمرسلین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی ذات والا استودہ صفات دے چند گوشیاں دے حوالے نالے خلق کائنات حق بیان کرن دی توفیق نصیب فرمائے اور میں نے تمہوں سن کے سنا کے اس دے مطابق عمل دی اور اعتقاد دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک کے اندر مختلف مقامات دے اللہ تعالیٰ نے اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان بھی بیان فرمائی اور آپ دے نال نسبت رکھن والے آپ دے صحابہ اللہ تعالیٰ نے انہاں دی عظمت دا بھی اس سے قرآن وچ اعلان فرمایا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پوری امت وچ کوئی فرد نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا ہم پلہ نہیں، ہم پلہ برابر انہاں ورگا انہاں جیا انہاں دا مثیل تے انہاں دی مثل نہیں۔ او دی وجہ صحابی ہوئے جنہیں ایمان دیا نظرہ نہ بولو، جنہیں ایمان دیا بابا سے بولا، جنہیں ایمان دیا نظرہ نہ باہمیں ایک لمحے واسطے صحیح، ایک سیکنڈ واسطے صحیح نبی کریم صلی اللہ علیہ وسلم دا یاد دیدار کر لیا تے یا آپ دی محفل وچ بہ گیا انہوں آندے نے صحابی، وہ بولو نبی آندے نے صحابی۔ بات انہوں بڑی توجہ نہ سننے، انہوں کی آندے نے صحابی۔ صحابی ہو جن نے ایمان دی حالت وچ ایمان دیا نظرہ نال پاویں جے نماز نہیں پڑھی اجے کلمہ ہی پڑھیا ایک وری تکیا تے جان نکل گئی، ایک وری ویکھیا تے جان نکل گئی، اجے نماز نہیں قائم کی تھی، اجے روزہ نہیں رکھیا، اجے حج نہیں کیتا، اجے زکات نہیں دیتی، اجے صدقہ خیرات دے کوئی اور عمل صالح نہیں کیتا، بس اجے صرف ایک کام کیتا ہے، انہیں ایمان دی نظر نال ایک وری نبی کریم صلی اللہ علیہ وسلم دا رخ بدوہا دیکھنے آئے، انہوں آندے نے صحابی۔ کوئی اور کام نہ کرے تے اینا کو کام کرن نال ساری دنیا دے تابعیاں نالوں اعلیٰ، تبع تابعیاں نالوں اعلیٰ، سارے مجتہدین نالوں اعلیٰ، سارے مفسرین نالوں اعلیٰ، سارے ولیاں تے کلندراں تے غوثاں نالوں اعلیٰ، سارے قطباں نالوں اعلیٰ، سارے ابدالاں نالوں اعلیٰ، سارے اوتاداں نالوں اعلیٰ، حتیٰ کہ قطب مدار، قطب الرشاد، قطب الاقطاب تے غوث، ساری کائنات دے غوث تے ساری کائنات دے قطب، حتیٰ کہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اجمعین، یہ جتنے بھی شانہ والے نے سارے اندیا شانہ اکٹھیاں کیتیاں جان، سارے دی عظمت اکٹھی کیتی جائے کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ایک ادنا تو ادنا چھوٹے تو چھوٹے صحابی کے تلویاں نال لگن والی خاک اودا عزت کا مقابلہ بھی نہیں کر سکتے، نہیں کر سکتے۔ اس کی وجہ رضویہ دی وجہ کی میں کہ وجہ میں دس دینا کی انہیں ایک کام بڑا ودیہ کر لیا، بولو بولو بولو، اس صحابی نے کام ایک بڑا اعلیٰ کر لیا ہے کہ میں کہ انہیں ایمان دیا نظرہ نال وہ کام کیتا ہے جڑا کام سارے چنگے کماں نالوں اعلیٰ تے افضل ہے، وہ کی ایمان دیا نظرہ نال رخ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا دیدار کر لیا۔
ہوں یہ کہ ہو گئے صحابی اول تا آخر جنہیں بھی صحابہ نے خواہ اکابر نے خواہ اصاغر نے خواہ بڑے نے یا ایک بار انتظار کر کے اپنے پیٹ میں اندر چلے گئے اپنے خطے میں ٹر گئے اپنے علاقے میں چلے گئے بعد میں پانے نہیں آئے ان سارے نالو حضرت سیدنا علی المرتضی شیر خدا تاجدار حج عطا مشکل کشا علی حاجت روا علی اسد اللہ علی ید اللہ علی فاتح خیبر علی لا فتح الا علی بدر منیر علی نبی دا پیر علی سیاوہ دا مشیر علی تے ساڈا پیر علی انہاں سارے نال افضل تے اعلی تے جتھے مقام میں علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی ہاتھ آ جائے اتھے مقام میں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شروع ہوں گائے جتنے مقام میں عثمان غنی دی ہاتھ آ جائے اتھے مقام میں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ شروع ہوں گائے تے جتنے حضرت عمر بعد لے اور دیگر سارے صحابہ نے مقام دی ہاتھ آ جائے اتھے مقام میں سیدنا انجار خار مصطفیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شروع ہو جائے اچھی آواز میں بولو اتنے مقام صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس تو اتے اور مقام ہے ہی کوئی نہیں سوائے نبیان کے رسولہ نے مقام میں دلیل دے دیں قرآن میں بولو قرآن پاک جو دلیل پیش کرا رب العالمین نے فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین نبیان تو بعد صدیق نے وچکار ہو رہا ہے ہی کوئی نہیں درمیان میں چور اللہ نے ذکر ہی کوئی نہیں کیتا تے پتہ لگ گیا مسلمان بھائیو جتنے نبیان رسولہ نے مقامات کی ہاتھ آ جائے وہ شانہ بڑیاں برال برانے وہ مقام بڑے افسر تیالا نے انہاں تک دے ساڑھا تک تائر تخیر پرواز نہیں کر سکتا وہ تو تک ساڑھی سوئی دا زاویہ نہیں جا سکتا وہ تو تک نہ اسی لکھ سکنے نہ تعریف کر سکنے نہ بیان کر سکنے سارے نبیاں رسولہ میں چوہالا میرے تیرے ملاد والے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ذات ہے لیکن جو شان ملے آئے جو مقام ملے آئے وہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے وجہ نل ملے آئے تاہی رب العالمین نے فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین فرمایا چار گروہ نے جنہ تے میں اللہ نے اپنا انعام کیتا ہے جڑے میرے انعام یافتہ لوگ نے جڑے منعم علیہ لوگ نے جنہ تے میرا فضل و کرم ہے جنہ تے میرا انعام ہے یا اللہ کڑے کڑے چار نے فرمایا من النبیین پہلا گروہ نبیان دا گروہ ہے دوسرا صدیقین دوجا گروہ صدیقان دا گروہ ہے تیجا گروہ شہیدان دا گروہ ہے چوتھا گروہ صالحین دا گروہ ہے نبیان تے صدیقان دے درمیان رب نے اور کوئی ذات رکھی نہیں پتہ لگتا ہے بیا جڑا صدیقاں دا تاجدار ہے وہ نبیاں تو بعد رسولاں تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ساری امت کے اندر افضل تے اعلیٰ بن کے کائنات پہ آیا ہے وہ کون ذات ہے یار غار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بھی ذات ہے میں اتھے روک کے میں ایک روایت پیش کر دیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس روایت کو پڑھنا ہوئے تاریخ دمشق پڑھ سکتے ہو اسیاں جلدان دی کتاب ہے جلد نمبر 3 پڑھ سکتے ہو اس کے اندر روایت موجود ہے اس کو پڑھنا ہوئے مجمع زوائد پڑھ سکتے ہو امام نور الدین حیثمی رحمۃ اللہ علیہ اس روایت کو پڑھنا ہوئے مسند امام احمد بن حنبل پڑھ سکتے ہو اس روایت کو پڑھنا ہوئے ہدایت الاولیاء پڑھ سکتے ہو اس روایت کو پڑھنا ہوئے تے پھر
الریاض النظرہ امام محب تبری رحمۃ اللہ علیہ پڑھ سکتے ہو. بڑی توجہ دینا روایت سنیا جے حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان اللہ اختار اصحابی علی العالمین. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے سارے عالمین کے اندر ساری کائنات کے اندر ساری کائنات کے اندر میرے صحابہ نے اختیار کیتا ہے سوى النبیین والمرسلین. فرمایا ایک رسول نے ایک نبی نے انہاں واسطے اللہ نے مقام عطا کیتا ہے وہ شانہ عطا کی دیاں نے. انہاں تو بعد جڑے کائنات اندر افضل دے اعلیٰ نے وہ میرے صحابہ نے. سوائے نبیاں دے سوائے رسولاں دے جڑے افضل تے آلہ نے وہ صحابہ نے. نالی اٹیچمنٹ نہ تجھی روایت میں پیش کر دیا تاکہ ایک گل اور واضح ہو جائے. اے راوی حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے. کون عبداللہ بن مسعود؟ جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نلین شریف اٹھا دے ہوں دے سن. انہوں نے ویندے ہو نا مرشد آگے کدے بہن تے کوئی جڑا خاص غلام ہوندا نال ہو انہاں دے پپوش مبارک چک لیندا تے کچھے لا کے دیں کھلوتا رہندا. پھر جدوں پیر اٹھن گے میں سامنے رکھ دیاں گا نبیاں دے پیر تے رسولاں دے پیر. نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں کتے تشریف لے جاندے نے عبداللہ بن مسعود آندے نے میں نال ہوندا سا تے جدوں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کتے تشریف فرما ہوندے سن تے نلین شریف اے اتار دے سن ایک بغل وچ دبا لینا دوجا دوجی بغل دبا کے اس طرح کھلوتیاں رہنا. یا اللہ تیرے محبوب دے نلین شریف دا حیات ادب کرنے والے عبداللہ بن مسعود انہوں نے دتا کی یا فرمایا کوئی حدیث دی کتاب ایسی نہیں جدے وچ روایت عبداللہ بن مسعود تو مروی نہ ہو. کوئی ایک حدیث دی کتاب ہاں ہر محدث محتاج ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کو حدیثاں دا. انہوں نے آندے سن خاصف النال سرکار دے نلین شریف سنبھالن والے. تو جدوں کو آندا سی نا عبداللہ بن مسعود گل سنو آندے سن نا مینوں اسے نا نال پکارو مینوں وہ نا چنگا لگدا خاصف النال محبوب دے نلین چکنا اس نا نہ مینوں پکار. اللہ اکبر. حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شان تے آپ دے غلاماں دے صحابہ دی شان ہے بڑی توجہ دینا روایت سنا. فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فاختار محمد. اللہ نے جو ساریاں جتنی بھی کائنات سی اس کے اندر جتنی مخلوقات نے انہاں سارے عمل اپنی نظر کرم پائی اپنی نگاہ التفات پائی. میرے رب نو جڑا سارے وچوں دل پسند آیا ہے وہ دل مدینے دے تاجدار دا ہے. دل سارے دے سن لیکن رب نو جڑا پسند آیا وہ دل امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ہے. تے رب نے پھر کرم کی فرمایا فبعثہ الی خلقہ وہ دل سرکار دا پسند آ گیا. میرے اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اپنی مخلوق دے وال مبعوث فرما دیتا. پھر فرمایا فبعثہ برسالتہ آپ نے رسول بنا کے بھیجا. جب یہ معاملہ ختم ہو گیا فرمایا ثم نظر فی قلوب الناس فادہ. آقا صلی اللہ علیہ وسلم نو چنن تو بعد پھر لوکاں باقی جڑے کائنات بچ گئی باقی جڑے لوگ بچ گئے میری سرکار تو علاوہ نبیاں تو علاوہ رسولاں تو علاوہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چنن تو بعد باقی جڑے بچ گئے ادھر میرے اللہ نے کی معاملہ کیتا. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے فاختار اللہ لہ اصحابا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واسطے میرے اللہ نے پھر صحابہ نو چنیا ہے. کوئی صحابہ نو پسند کرے یا نہ کرے پر اللہ نے پسند کر لیا ہے. اللہ نے پسند کر لیا ہے. تو کوئی ناراض بھی رہے تو صحابہ دا کی کر لے گا. چانا منہ کر کے کوئی تھوکے تو اپنے منہ تے ہی ہونا نا.
کوئی آگے میں چنگا نہیں لگتا تو چانا آکھے گا پھر آیا ہی پھر آیا تیرے محبوب نو چنن تو بعد محبوب دے صحابہ نو چنیا میرے اللہ نے جڑی مخلوق باقی بچی انسان باقی بچے ہونا والی نگاہ دوڑائی نظر کرم فرمائی نظر لطف و عنایت جدو رشاد فرمائی عطا فرمائی اس ویلے میرے اللہ نے کنہاں نو چنے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو چنے آئے فرما دے نے جدو محبوب دے غلام چنے گئے فجعلہ انصار دینہی انہاں صحابہ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین دا مددگار بنا دیتا ہے وَفُزَرَا نَبِيَّهِ انہا صحابہ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا وزیر بنا دیتا ہے نال لگ کے میں تیسری روایت پیش کر دیا اور گل واضح ہو جائے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کائنات والے ہو اس گل کا انکار نہ کرے آجے میرے دو وزیر زمین ہوتے ہیں دو وزیر میرے آسمانہ ہوتے ہیں سنیا ہو کیڑے کیڑے نے فرمایا آسمانہ ہوتے جبرائیل تے میکائیل میرے وزیر نے زمین ہوتے ابو بکر صدیق تے عمر فاروق میرے وزیر یا غوث زندہ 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 آسمانہ ہوتے جبرائیل و میکائیل میرے وزیر زمین ہوتے صدیق و فاروق میرے وزیر نے پھر اسی کہہ سکنے ہیں نا صدیق صداقت کا انمول خزینہ ہے ذوق فضا ذرا گون جائے اللہ راضی ہو جائے گا مل کے ذرا کمال نہ کہہ جو صدیق صداقت کا صدیق صداقت کا صدیق انمول خزینہ ہے صدیق صداقت کا آئی تعریفاں کر لو یار گار دیا جدو مدینہ منورہ حاضری ہوئے گی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے بارگاہ وچ صلاۃ و سلام پیش کرنے واسطے اپنی عرض و معروضات پیش کرنے واسطے جدو حاضر ہو گے یار گار آکھن گے اے مازاد دے کاجل والیا اے دل تے نگاہ کر دے آجے اے بغدادی مسجد وچ بیٹھ کے فیصلہ باد دی سرزمین تے جمعہ دا دن سی میری شانہ بیان کردا رہا ہے کی پتہ ہے کیڑا لمحہ قبولیت آیا جائے صدیق صداقت کا صدیق صداقت کا انمول خزینہ ہے صدیق صدیق صداقت کا انمول صدیق صداقت کا صدیق صداقت کا صداقت کا صدیق صداقت کا صدیق صداقت کا صدیق صداقت کا انمول خزینہ ہے رضویت دی وجہ کی ہے میں کیس دی وجہ ہے صدیق
کا دل تو میرے آقا کا مدینہ ہے صدیق کا دل تو میرے آقا گونج پہنی چاہیے صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے صدیق کا دل تو میرے آقا صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے اس ہوتے بھی ایک حدیث وچوں موڑ لا دیا آقا صلی اللہ علیہ وسلم نے فرمان وچوں ایک موڑ لا دیا عمل صدیقی وچوں ایک موڑ لا دیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج یاد رکھو میرے صحابہ جی آقا حکم فرماؤ فرمایا مسجد نبوی شریف آباد جنہیں دروازے کھل دینے جنیاں کھڑکیاں کھل دیا نے مکانہ دیا آج ساریاں بند کر دیو پر یاد رکھیا جے میرے یارے کار ابو بکر صدیق دے کار دی کھڑکی بند نہ کرے آجے آئے بولو بولو میں گال تو پردہ چکا ذرا اللہ اکبر جنیاں کھڑکیاں کھل دیاں نے مکانہ دیاں مسجد نبوی شریف آئے اندر ساریاں بند کر دیو میرے یار ابو بکر صدیق دی کھڑکی دے علاوہ او کھلی رہن دیا جے کیوں میرے یار دا نظریہ آئے وے کھلی رکھی ویسے میں ذوق واسطے لگا پڑھن دلیل لگے آ رہی ہے کھلی یار میرا یاندہ ہوندہ ہے کھلی رکھیے میں نے نہ والی باری کھلی رکھیے ہے ذوق فضاد رکھوں جائے کھلی رکھیے میں نے نہ والی باری کھلی رکھیے میں نے نہ والی کھلی رکھیے میں نے نہ والی باری کھلی رکھیے میں نے نہ والی باری اڈیگ مینو مدنی دی کھلی رکھیے میں نے نہ والی کھلی رکھیے میں نے نہ والی باری کھلی رکھیے میں نے نہ والی باری اڈیگ مینو مدنی دی کدوں آوے گی سونے دی سواری کدوں آوے گی سونے دی کدوں آوے گی سونے دی سواری کدوں آوے گی سونے دی سواری اڈیگ مینو مدنی دی اڈیگ مینو مدنی دی یارے کار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی کھڑکی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے بند کیوں نہیں کروائی وہی وجہ ہے ادھر حجرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جتھے اج مزار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں ادھر دروازہ مسجد نبی شریفہ والے کھولا سی جدھر ریاض الجنہ شریف آئے ادھر دروازہ سی میرے آقا صلی اللہ علیہ وسلم اسے گھر وچوں نکل کے مسجد کے اندر آندے سن اسے تو نکل کے دروازے چوں مسجد کے اندر تشریف لے آندے رہے نے یہ آپ دے بالکل سامنے گھر سی حضرت تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا انہاں دا دروازہ تے کھڑکی اس سائڈ تے سی وہ مسجد نبوی شریفہ دے بالکل نال مسلمان بھائیو حالات اس طرح دے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے جدوں نکلنا حضرت
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سامنے باری تو ویدیا رہنا کیڑا ویلا ہوئے میرا یار سامنے آوے تے میں بھی مسجد کے اندر آ جاوا اس کھڑکی وال اس دروازے وال کھڑے ہو کے یارے کار اپنے یار دا انتظار کر دے ہوندے سن اس واسطے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ کھڑکی تے وہ دروازہ جتے میرا یار میرا انتظار کرتا ہے خبردار ختم نہ کرے آجے خبردار انہوں بند نہ کرے آجے اس واسطے یہ میرا تے میرے صدیق دا معاملہ ہے نبیاں اور ساری کائنات وچوں سارے انساناں وچوں اللہ نے کنہ دا دل چنیا نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر نبوت بھی عطا رسالت بھی عطا مخلوق ال بھیجیا بھی تے جدو اللہ تعالیٰ دوبارہ نظر کرم تے نظر التفات اٹھائی نا مخلوقات والے انسانہ والے تے پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو چنیا صحابہ نو چنیا تے صحابہ نو تے لیا چون پجڑے نہ وچوں افضل تے اعلیٰ نے پھر تو سوچو نا بھی اللہ تعالیٰ دی نظر عنایت انہاں اتے کنی زیادہ ہوئے گی حضرت یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آپ اتے کتنی ہوئے گی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حوالہ پیش کر دیں تاریخ دمشق جلد نمبر 30 صفحہ نمبر 395 اسیاں جلداری کتاب جلد نمبر 30 صفحہ 395 فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم موجود ہے فرمایا افضلو حاضر الامت بعدی ابو بکر فرمایا میرے بعد اس امت کے اندر جڑے ہستی سب تو افضل تے اعلیٰ ہے وہ دا نام ابو بکر صدیق ہے سب بولو خوش ہو کے بولو نا بولو دا نام کی ابو بکر صدیق ہے اگلی حدیث سنو تاریخ دمشق جلد نمبر 30 صفحہ 239 میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما ابو بکر منا اہل البیت فرمایا اے جڑا میرا یار غار ابو بکر صدیق ہے نا اس میری اہل بیت وچ ہے کادے وچ میری اہل بیت وچ اگلی حدیث سنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت ابو دردہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت ابو بکر صدیق دو میں جا رہے ہیں حضرت ابو دردہ جڑے سڑنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جا اگے ہو کے ٹرن لگ پے صدیق پیچھے رہ گئے اے اگے ٹرن لگ پے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دھیان پہ آ گیا سرکار نے فرمایا ابو دردہ تینوں پتہ ہے کدے اگے ٹرنا پہ تینوں علم ہے کدے اگے ہو کے ٹرنا پہ انہوں نے سونے آئے ابو بکر صدیق نے فرمایا پھر اگے نہیں پھر پیچھے ہو کے ٹرن والا بھی صحابی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی صحابی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی صحابی تے جڑا مقام میں آقا صلی اللہ علیہ وسلم زبان فیض ترجمان وچ فرما دیں ابو دردہ پیچھے جان حضور وجہ فرمایا اس کائنات اندر نبیاں کے رسولہ تو بعد کوئی ہستی ایسی نہیں جدے اتے سورج سایہ کرتا ہوئے جدے اتے سورج چڑھے سوائے ابو بکر صدیق دے وہ ایک ذات ابو بکر صدیق دیئے انہا تو افضل تے آلہ کسے اتے سورج طلوع ہو یا ہی نہیں نبیاں تو بعد تے رسولہ تو بعد میں اسے واسطے شروع وچ ایک جملہ آکھیا سی افضل البشر بعد الانبیاء والمرسلین بالتحقیق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یہ نبیوں کے بعد بھی آلہ رسولوں کے بعد بھی آلہ ساری امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے افضل اور اعلیٰ جس ہستی کا نام ہے وہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ
मैनू को पूछे ना तू ईमान वाला है कि नहीं, मैं ना जी मैं बिल्कुल ईमान वाला। आना मुमिनुन बिफदलिल्लाह, अल्लाह के फजल से मैं मोमिन हूं। तो आनू को पूछे तुसा भी इंजी आखना, शक पैदा नहीं करना, शक नहीं पैदा करना, उन्होंने दसना है आना मुमिनुन बिफदलिल्लाह, अल्लाह के फजल से मैं मोमिन हूं। अच्छा, ईमान कभी नजर आया? बोलो। अल्लाह ताला नू सवाए नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे किसे वेख्या? सानू क्यों पता लगता रब है? अपनी कुदरतों तो पहचानिया जाता है। बोलो ना, बोलो तो सही। अपनी कुदरतों तो पहचानिया जाता है। हरन एक जानवर है, हरन समझते हो ना, ये अगर शहतूत के पत्ते खाए ना तो उहदे जिस्म विच अल्लाह इन्हां पत्तियां की वजह तो कस्तूरी बनाता है। कस्तूरी बनती। अगर कोई होर जानवर खाए तो कस्तूरी नहीं बनती, फिर वो गोबर बनता, मेंगड़ियां बनदियां। ओहो ही पत्ते कोई होर जानवर खाए उहदे विच गोबर, तो जे हरन खा ले तो फिर कस्तूरी। हूँ रब नूं वेख्या तो सवाए नबी करीम ने किसी ने ना, ये अपनियां इन्हां कुदरतों तो पहचानिया जाता कि रब है। बोलो रब। बीबी एक चरखा काटती सी ना पे, बीबी एक चरखा कत रही सी, एक मौलवी साहब आ गए, उन्हें कहा बीबी यही करनी है भी, उन्हें आखा मैं चरखा कतनी है पे। उन्हें कहा बीबी चरखा कतदियाँ कोई शै लभी है? उन्हें आख्या भाई एक शै लभी है, यो कि पूनियाँ बेचनियाँ को पैसे लभे नहीं, धागा बेचनी पैसे लभे नहीं। उन्हें कहा नहीं ये गल नहीं, होर शै लभी है कि मैनू पक हो गया कि रब है। चरखा करद्या ने मैनू पक हो गया भी रब है। उन्हें कहा बीबी मौलवी साहब सन, उन्हें आख्या तेनों क्यों पता लगे? उन्हें आख्या तू मनना रब नूं? उन्हें कहा नहीं मैं तो आना भी है ही कोई नहीं। उन्हें कहा मेरे को सुन, चरखा मेरा दसदा भी है। उन्हें आख्या वो किवें, ये किस तरह? उन्हें आख्या तू इंज कर, ऐडी चरखे की मुट्ठी है ना, एक पासों मैं फड़नी, एक पासों तू फड़, एक पासों बीबी फड़ ली, एक पासों मौलाना साहब ने फड़ लिया। उन्हें आख्या तू ऐनू जोर ला, मैं ऐनू लानी है। बीबी हूँ ऐनू जोर लाए तो मौलवी साहब ऐनू लाण। उन्हें आख्या दस भी पूनी बनी, चरखा बच जाएगा या टूट जाएगा? उन्हें कहा बीबी ये तो गल तेरी ठीक है, बचना तो नहीं, टूट जाएगा। उन्हें आख्या फिर अकल दे अन्या गल समझना, जे मैं कली सा तो चरखा सही सी, पूनी भी कटदा सी, सारे काम करदा सी। ते हुण गल ये उधर तू ही जोर लाना, इधरों मैं लानी है, तो पूनी उत्थे दी उत्थे खलोगी तो चरखे नूं पै गया खतरा। ये एक ही है जिहड़ा सारी कायनात चलांदा, ते खतरा कोई नहीं, दो हुंदे ना ते फिर तबाही सी। उन्हें आख्या बीबी ये गल नहीं, मैनू ये दस तेनू तू जवानी रब है, वो गल कित्थों निकली? उन्हें आख्या तेन मैं वो भी समझा देनी है। बीबी हथ बन के बह गई। उन्हें पहला चंगा चरखा चलाया, बाद हथ बन के बह गई। वो 10 मिनट बैठी रही तो मौलवी साहब आते बीबी चरखा नहीं चलता पाया। उन्हें कहा चलावांगे तो चलेगा ना। समझो ना गल, समझो, इनू मैं चलावांगी तो चलेगा। जिन्ना चर मैं चलाती रही चलता रहा, तो मैं हूँ बह गई हाँ, नहीं चलता पाया। उन्हें आख्या बीबी गल निकली की? उन्हें आख्या मौलवी गल ही निकली आ भी जे एक चरखा चलाना है तो बगैर नहीं चलता, तो एडी कायनात चलाना है तो बगैर किवें चलती है? ये मेरा चरखा दसता ही भी रब है ही तो है भी कल्ला ही आ। रब है वे तो है भी कल्ला ही आ। ये रब जिहड़ा अपनी कुदरतां तो, बोलो बोलो, अपनी कुदरतां तो पहचानिया जाता है। ये नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वाज़ेह फरामीन दसदे ने पे कोई मन्ने भावें ना मन्ने, पर ईमान वाला मोमिन कदी नजर नहीं आता, ईमान होता कदी नजर नहीं आता। लेकिन ईमान वाले दियां खसलतां, ओदियां आदतां, ओदे तौर, ओदे तरीके, ओदे काम कार, तहजीब व तमद्दन, उसको पहचानिया जाता है बंदा ठीक है ते इहदे अंदर ईमान भी है। बंदा ठीक है इहदे विच ईमान भी, बोलो बोलो, बंदा ठीक है विच ईमान भी है। हुण मैं सारी गुफ्तगू कादे वास्ते कीती है, जिहड़ा इन्ना डाटा दस्सिया इस वास्ते
میرے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. یہ دے حوالے میں بڑی مشکل نہ تلاش کیتے ہیں, حوالے دے سن لو. تاریخ دمشق جلد 3 صفحہ 126. اگے میں صفحے نہیں دساں گا, بس کتاباں دے نال لینا. شعب الایمان امام بہقی, السنہ امام ابن خلال, تعویلات اہل سنہ امام ماتریدی, تفسیر سالمی, تفسیر دور منصور امام سیوطی, تفسیر کشاف جار اللہ زمخشری, تفسیر البیان علامہ اسماعیل حقی, تفسیر المانی امام سید محمود علوسی بغدادی. اس کے بعد فضائل صحابہ امام احمد بن حنبل الکامل, امام ابن عدی المطالب العالیہ امام ابن حجر اسقلانی, مسند فردوس امام دہلوی, الابانۃ الکبریٰ مقاصد حسنہ امام سخاوی, عمدۃ القاری شرح صحیح بخاری امام فضل الدین عینی حنفی رحمۃ اللہ علیہ, تاریخ اسلام امام الذہبی, سیر اعلام النبلاء امام الذہبی, میزان الاعتدال امام الذہبی, لسان المیزان امام اسقلانی, مرشد الزبار الی قبور الابرار, اور آگے نوادر الرسول امام حکیم ترمذی, شرف المصطفیٰ امام خرقوشی, احیاء العلوم امام حجت الاسلام غزالی, کشف الخفا و مصیب الالباس امام اجلولی, اور مجموعۃ الفتاوی الکبریٰ ابن تیمیہ, الصواعق المحرقہ امام ابن حجر مکی حاتمی, اتحاف السادۃ المتقین حضرت امام مرتضیٰ زبیدی مصری, تاریخ الخلفاء امام سیوطی. یہ 39 حوالے نے جنہیں میں تمہیں سنائے نے. حدیث سنو, میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو فوزینا جملہ سایہ کریو. فرمان میرے آقا صلی اللہ علیہ وسلم کا ہے, جس کے من میں آئے وہ پائے روشنی. ابھی اس جملے کے ذریعے, حدیث کے ذریعے رضوی نے شمع جلا کر سریعاب رکھ دی. فرمایا لو فوزینا ایمانو اہل الارض بے ایمان ابھی بکرین لا راجہا. فرمایا ساری روح زمین دے اہل ایمان دا ایمان ایک پلے میں چوے, میرے یار ابو بکر صدیق دا ایمان ایک پلے میں چوے, تے پلڑا ہوئی فصلی ہوئے گا جتر میرے یار ابو بکر صدیق دا ایمان ہے کیا ہویا. اللہ بولیے سبحان اللہ, خوش ہو کے بولیے سبحان اللہ. یا اللہ تو جنہاں نو شانہ دیتی ہیں, جنہاں نو شان والا بنایا, اگو سانو توفیق دیتی, سانو انہاں دا غلام بنایا, سانو انہاں دا غلام بنایا. حدیث ریپیٹ کر دیں, دوبارہ کیا دیں الفاظ. لو وزنا, سند بھی صحیح تے متن بھی صحیح, متن کو آکے ضعیف ہے. لو وزنا ایمان ابی بکر بے ایمان اہل الارض لا راجہ. فرمایا پوری روح زمین پہ جتنے اہل ایمان ہیں, ان کے ایمان کا اگر وزن کیا جائے ابو بکر صدیق کے ایمان کے ساتھ, تو یار غار ابو بکر صدیق کا ایمان سب اہل ایمان کے ایمان سے بھاری نکلے گا. تو جدوں ساری کائنات دے اہل ایمان نالوں انہاں دا ایمان ہی بھارا ہے, تو جے سرکار مسلح دے دیتا ہے تو ٹینشن کا دی نہیں سمجھ آئی. تو کوئی نہیں سمجھ ہی نہیں آئی, تو اجے بھی میں نہ تو نہیں سمجھ آئی. جی میرے آقا نے اپنا مسلح دے دیتا بھی نماز پڑھا, تو کیا عرض ہے. فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس, میرے ابو بکر کو حکم دو, میری طبیعت ناساز ہے, میرے صحابہ کو نماز پڑھائے. وہ نماز پڑھاندے نے, میں اگلے جمعے تشریح پیش کراں گا. نماز پڑھاندے نے پہ میرے آقا صلی اللہ علیہ وسلم پردہ سرکایا. میں جو ویکھاں جنہوں میں امام بنایا انہوں کون ماندا تے کون نہیں ماندا. میں ویکھاں کون انہوں ماندا تے کون نہیں ماندا پیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں او 3 دن دے پیاسیاں نظراں سن دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے صحابہ دیاں. حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے صدیق نماز پہ پڑھاندے نے, محبوب نے پردہ سرکایا نا تو سرسراہٹ پیدا ہوئی فضا وچ,
تے سارے صحابہ دیاں نظراں کعبے والوں اٹھیاں تے رخ مصطفیٰ تے آئے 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 تے پھر میں ایتھے حدیث تے تانوں دس ہی سکنا نا پھر میں تانوں دس ہی سکنا اللہ نو آ تین چیزاں پسند نے میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو آ تین چیزاں پسند نے علی تینوں کیڑیاں پسند نے انہاں کہ سونیا مینوں آ تین پسند نے عثمان تینوں کیڑیاں پسند نے حضور مینوں آ تین پسند نے عمر تینوں کیڑیاں پسند نے حضور مینوں آ تین پسند نے واری آگئی یارے گار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تینوں تین کیڑیاں پسند نے اج کرتے نے مازاق دے کاجر والیا دوہا دے چہرے والیا لہر دیاں زلفاں والیا آمین دیا گلنا والیا علم نشرہ دے سینے والیا یہ گلنا والے گورے گورے ہتھاں والے پیارے آقا صلی اللہ علیہ وسلم میں نو آتے ہیں چیزاں پسند نے فرمایا دس کیڑی کیڑی اج کرتے نے سونیا پہلی گالے پسند نے ابناتی تحت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا دل کرتا ہے بیٹی عائشہ میری ہوئے تے بیوی تواڈی بن جائے عائشہ بیٹی میری ہوئے بیوی تواڈی بن جائے یہ بھی گل میرے اللہ نے پوری فرما دی تھی تجھی شاہ پسند تشریح اگلے جمعے انفاق مالی علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میرا دل کرتا ہے مال صدیق دا ہوئے قدم تواڈے ہوئے میں سارا ہی قربان کر دیا ایک سوئی بھی اپنے گھر نہ رکھا حتیٰ کہ اپنا لباس بھی قربان کر دیا اے بھی میرے اللہ نے پورا کر دیتا غزوہ تبوک تشریحات اگلے جمعے انشاءاللہ بشرط زندگی بشرط صحت و تندرستی تیجی گل ابو بکر کیڑی پسندی اج کردے نے سونے چہرے والیا تیجی شاہ پسند النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا بولے آج جملے کا استقبال کرے آج یہ ترجمہ لگاوا کرن فرمایا اج کردے نے سونے النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مدینے دیا تاجدارا سونے چہرے والیا تیجی شاہ مینوں اے پسند چہرہ تواڈا ہوے نظراں صدیق دیاں ہون تسی بیٹھے رہو یار بیدار ہوے تسی بیٹھے رہو میں ویندا رہواں اے تن میرا یارو چشمہ ہووے سلطان باہو رحمت اللہ علیہ آندھ میں اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد
آندھنے سویا میرا دل کرتا ہے النظر الہ وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چہرہ تواڈا ہوے اکھاں میریاں ہون تسی بیٹھے رہو میں ویندا رہا مازاد دے کاجل والیا کدی او ویلا آ جائے گا جدوں میری مراد پوری ہو جائے گی تشریح اگلے جمعے جدوں میں ہجرت دی گل کراں گا غار سور 3 دن تے 3 راتاں میرے آقا قیام فرمایا ہے ہر لمحے میرے اللہ نے یہ فرمایا ہوئے گا اے ابو بکر آج جو خواہش پوری کر لے آج چولی وچ پا لے اکٹف کی جمال ہے جمال جہارا دا مشاہدہ کر لے آج تیری خواہش تیرا اللہ پوری کر دینا ہے النظرو الہ پچھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی کر دینے سونیا میری طرف میری خواہش دل کردہ سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہواں کدی کتے دیدار ہو جائے تے پھر تو انو تڑپ لگنی محبوبہ ذرا جلوہ فرما ہو نا ذرا تشریف فرماؤ جاؤ اے مدینے دیا تاجدارا میرا دل کردا ہے ساری زندگی تڑپیاں تیرے دیدار واسطے ان دل کردا ہے پیا دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہواں دل کردا ہے سونیا جوان بیٹھے ہو اس تڑپ نہ پڑھو اس یقین نہ پڑھو کہ محبوب یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے اجالا یا رسول اللہ پتہ نہیں جے کوئی لمحہ تے قبولیت آندا نا جمعے والے دن ایک حدیث تے کی پتہ یہی ہوئے کو پتہ تے نہیں نا کریم دی کرم دی برکھا برسے کو پتہ لگدا ہے اس واسطے اس طرف دے نال یقین تے ارادے نال پڑھو پختہ یقین نال پڑھو دل کردا ہے سونیا ہر ویلے میں تینوں کول بٹھا کے میں تکدا رہواں دل کردا ہے دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کے میں تکدا رہواں تینوں کول بٹھا کے میں تکدا رہواں تینوں کول بٹھا کے میں تکدا رہواں دل کردا ہے سونیا ہر ویلے تینوں کول تینوں کول بٹھا کے میں تکدا رہواں انہوں میرا یکھیاں او جامل محتاج نہ میں ایک اکھدا رہواں لولو میرا اکھیاں او جامل محتاج نہ میں ایک اکھدا رہواں اے ماسا تے کاجل والیا یارے خار نے تواڈے کولوں تمنا رکھیاں نے تین پوریاں ہو گئیاں نے سونیا ہور تساں انہاں نوں انعام کی دیتا ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کائنات والیو میرا ابو بکر دی عظمت واسطے اعلان
فرمایا ابو بکر منی وانا منہ وانا منہ، ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر وچوں۔ مجھے ذرا سوچ کے بتائیں یہ انعام چھوٹا ہے؟ بولیے یہ کوئی چھوٹا سا انعام ہے جو آقا صلی اللہ علیہ وسلم نے عطا کیا؟ فرمایا ابو بکر منی وانا منہ وابو بکر اخی فی الدنیا وفی الآخرہ، فرمایا ابو بکر میرے وچوں ہے میں ابو بکر صدیق وچوں ہاں۔ یہ لوگوں اگلی شان بھی میرے یار غار دی سنو، فرمایا ابو بکر اس دنیا وچ بھی میرا بھائی ہے، اے ابو بکر آخرت وچ بھی میرا بھائی ہے۔ شاید ایسے واسطے حضرت اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ شاید ایسے واسطے ترجمہ کیتا ہے۔ آپ دا مشہور زمانہ کلام دی کتاب حدائق کے بخشش تقریباً سارے کو ہونی، وہ دے وچ تے سلام لکھیا ہے نا، سلام اس سلام دے وچ اے مصرع موجود ہے، چونکہ ساڑھے جدوں جلسیاں میں سلام پڑھیا جاندہ نا محفل تو آخر دے، وہ ساڑھے سمجھ دی دے آخر تے کھوں سلام آوے نا وہ اعلیٰ حضرت ہی ہے۔ میں تو صحیح دسنا پہ وہ لوگ سمجھتے ہیں شاید اعلیٰ حضرت شعر ہے لکھیا، نا اعلیٰ حضرت کے سلام کے اشعار وہی ہیں جو حدائق بخشش میں موجود ہیں، صرف بس وہ جو آپ نے لکھا وہ آپ نے ہی لکھا، اور جس کی شان میں لکھا اسی کی شان میں لکھا۔ اب سنیے مصرع شاید اس لیے لکھا، یہ شانہ ساریاں سامنے رکھ کے نا اعلیٰ حضرت رحمت اللہ علیہ کمال کی تھی۔ اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ لکھتے ہیں شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے اندر اندنے سایہ مصطفیٰ مایا استفا، تشریح کا وقت نہیں ہے، سایہ مصطفیٰ مایا استفا، سایہ مصطفیٰ مایا استفا، عزو ناز خلافت پہلا کھوں سلام مصطفیٰ جانے کھوں سلام شمع بز میں لام شمع بز میں ہدایت پہلا۔ آگے میرے امام فرما دینے استغفر صادقی سید المتقی، اس شان صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے اندر اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ نے مصرع لکھیا، اپنے مشہور زمانہ سلام دیا۔